اعلیٰ حضرت عظیم البرکت امام اہل سنت امام محمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ نے تصریح فرمائی ہے کہ ذکر شہادت امام حسین ذکر اہل بیت کدی بھی اکیلا نہ کرو، او دے نال رسول اللہ دے صحابہ دا ذکر بھی کرو۔ بندہ نا چیز سمجھدا ہے کہ جدو بھی حضور دے صحابہ دا ذکر کرو نال حضور دی آل دا بھی ذکر کرو، تاکہ عقیدے دے اندر کسے اعتبار نال بھی خرابی رونما نہ ہو جائے۔ اے اہل سنت و جماعت، آپ احباب جان دیو جتنی عقیدے دی حفاظت دی لوڑ اس دور وچ شاید کسے دور وچ نہ رہی ہو۔ فتنیاں دا ایک سیلاب ہے جڑا کہ امڑدا آ رہا ہے۔ بھانت بھانت دیاں بولیاں عقیدے دے نام تے بولیاں جا رہی ہیں۔ ہر بندہ عقیدے دا آپریشن کرتا ہے، نویاں گلاں دسنا چاہتا ہے۔ بندہ ناچیز اہل سنت دی خدمت چے عرض کرتا ہے اکو گل پکائی رکھو، باڑیاں تو بچے راسو، جے کہ پوچھے کیڑا سنی ہے تے آکھیا کرو امام احمد رضا والے سنی ہیں، تاکہ روڑا پوے ہی نہ۔ جدو ٹائٹل احمد رضا والا راسی نہ کوئی پیر خرابی کر سکسی، نہ کوئی مولوی خرابی کر سکسی۔ اللہ دے فضل نال اللہ نے احمد رضا دے نام وچ اتنی کرامت رکھی ہے، جتھے دا نہ آ جائے بد عقیدگی اوتھوں ہی نس جاندی ہے، ایڈا جنا ہے۔ ایک گل تے بھی چھوٹی جی تے پکا لو، بجے کو پوچھے کیڑا سنی ہے، یا کہا جی احمد رضا والے سنی ہے، روڑا مک جائے نا۔